درود پڑھتوں نبی دے گھرتے ثواب جانے بطول جانے درود پڑھتوں نبی دے گھرتے ثواب جانے بطول جانے فرشتے جانن سوال کیے فرشتے جانن سوال کیے جواب جانے بطول جانے درود پڑھ کے میرا تے سوتا تے خواب تک آئے کربلا دا ہے دا مطلب میں جنتی ہاں خواب جانے بطول جانے درود پڑھتوں نبی دے گھرتے ثواب جانے بطول جانے درود پڑھتوں سیداتے جیندہ شوہر ابو ترابے درود پڑھتوں سیداتے جیندہ شوہر ابو ترابے قبر دی مٹی نہ کھاسی تینوں تراب جانے بطول جانے درود پڑھتوں نبی دے گھرتے ثواب جانے بطول جانے فرشتے جانن سوال کیے جواب جانے بطول جانے سبحان اللہ والحمد للہ رمضان